صفے پیچھے کھلیں، صدیق اکبر رسول پاک کے محراب وچ کھلیں، مصلی تے کھلیں، علی مرزا پنج وقت نال پڑھ دیں۔ یہ عادل 14ویں صدی جی کے کھلوندے تھا نا دی کتاباں صاحب ہوتا ہے پر نیت نہ کر دے کھلے ہی نہیں ہوندے جو کون تھما پیچھے کروں تھما پیچھے تھم رکوع سجود کردا، صدیق رکوع کروں تو علی رکوع کرو، صدیق سجے جا صدیق تکبیر دے بعد سلام تک تو پیچھے پیچھے ٹر دین پہ آدھے نیت کوئی میں حیران ابھی مندے اسی علی المرتضیٰ نو ڈر ہو رہا ہے جی نہیں مندے سنیں اسی واسطہ سکے اعلان حق نعرہ حق لایا خلافت راشدہ سبحان اللہ جنہ بلا لوگ چارے خلفائے راشدین برحق جنتی اللہ رسول دے پیارے کسے جگ اج خارجی ٹولا ہے یزیدی اور بے قیامت میں فتنے اٹھ سن انہانیاں کتاباں پڑھو حیران رہ جاؤ انہاں دے رسالے کتاباں اکثر میرے کول پہنچ چکی ہیں وہ کہ کہنے کہ حضرت علی خلیفہ راشد نے یزید خلیفہ راشد ہے ایک بد نصیب عظیم الدین ہے جیڑا کراچی حضرت مولانا محمد یوسف صاحب بنوری محدث رحمت اللہ علیہ دے مدرسے پڑھے وا مدرسے دا قصور نہیں اس نے کتاب لکھی حیات سیدنا یزید رحمت اللہ علیہ کتاب دا نام اس وچ اس لکھیا بھی 3 خلیفہ راشدن تے یزید بھی ہے حضرت علی نہیں اسی انہاں دا مقابلہ کرنے کئی مولوی دیوبندی سنی بن کے تے یزید دا دفاع کر دین پہ اسی آنیا کہ سارے اکابر دیوبند نے فتاوی رشیدیہ دیکھو فتاوی امدادیہ دیکھو حضرت مدنی حضرت تھانوی دیکھو شاہ ولی اللہ مدرس دہلوی دیکھو حضرت مجدد الفسانی دیکھو سب نے یزید نو فاسق لکھیا اگر تسی سنی دیوبندی ہو تو اپنی زبان قلم نہ لکھ دو کہ یہ فاسق یہ مسئلہ ساڈا ختم ہو جاتا آج تک لکھ کے دین واسطے تیار میں حضرت علی خلیفہ راشد نہیں تو یزید خلیفہ راشد ہر صحابی دی عزت سمجھانی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جلیل القدر اصحابی کاتب وحی ہیں کہ نا حضرت مجدد الفسانی لکھیا کہ کسی نے پوچھا حضرت عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ جی تابعین صحابہ دی زیارت کر کے کامل ولی بنے کہ حضرت عمر ابن العزیز افضل آئے یا حضرت امیر معاویہ رضی اللہ انہوں نے فرمایا حضرت عمر ابن العزیز تو بڑے نیک خلیفہ نہیں لیکن اصحابی نہیں تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دا دیدار کیتا بیعت کیتی صحابی کاتب وحی ہیں حضور دا فیض پایا انہاں نال حضرت عمر بن عزیز نہیں مل دے بلکہ جس جہاد تے لڑائی وچ حضور گئے تو اس سے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی گئے نا تے حضرت امیر معاویہ دے گھوڑے دے نک بھی جیڑی دور پئی ہے رسول پاک دے جہاد دی وہ دور بھی حضرت عمر بن عزیز نالو افضل ہے کیونکہ یہ صحابی صحابہ تک اساں دفاع کرنا اگو ہی نہیں اگو جگہ نہیں یزید انہاں دا کیڑا قصور اگر یزید اگو کچھ کرنا کو انہاں دا قصور ہن تسی آکھو یہ مسئلہ سمجھا جان حضرت علی نال حضرت امیر معاویہ جھگڑا کیتا یہ میں دس جونا تھوڑا جا کیونکہ سنی بیچارہ بے سمجھ بولا یہ کوئی سوال پائے ٹھیک ہویا ٹھیک اس وچ اہل سنت والجماعت آدھیں کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی نیت غلط نہیں بول لگ گئی پچھو کی ہویا امام حسن خلیفہ بنے حضرت علی دے بعد کے نہیں بنے نا 6 مہینے بنے رہے برحق کون کے نہیں ساری عمر بنے رہے یہ بڑا مسئلہ عجب 10 سال زندہ رہے ان پچھو امام حسن
حضرت امیر معاویہ رضی اللہ عنہ صلح کیتی، صلح ان کیتی بھئی ای میری خلافت بھی تسی لے لو، اور میرے خلیفہ بھی تسی، انہاں دی کتابیں بھی لکھیا۔ ہوں دس ہوں حضرت امیر معاویہ نو منیے کہ نہ منیے؟ تے جے نہ منیے تو پھر امام حسن دا انکار ہوندا بھئی انہاں نے صحیح نے انہاں نو منے بڑھایا۔ امام حسن نے جو جھگڑا ختم کیتا اسی اسے تک قائم ہاں۔ انہوں نے حضرت امیر معاویہ نو سمجھا بھی انہاں کو بھول لگ گئی ہے، نیت بری نہیں، اج میں انہاں دی بیعت کر کے انہاں نو خلیفہ من کے قیامت تک میں ثبوت دے رہا جہاں مینوں منن والا وہ امیر معاویہ نو من وہ مسل کرا۔ میں جڑا سمجھانا پیا جڑا اعتراض کر دینا بھی پہلے جھگڑا ہویا بھئی جھگڑا گھر والے کے کون ختم کیتا؟ جنہاں نال جھگڑا انہاں کی آکھیا کہ میری خلافت بھی تسی لو، تے امام حسین بھی آئے کہ نہ؟ پیرانی پیر رحمت اللہ علیہ لکھیا امام حسین نے 19-20 سال حضرت امیر معاویہ دی حکومت نو منیا اور امام حسن نے 10 سال زندگی پوری ہو۔ جنت جواناں دے سرداراں چھیکڑے جس نو خلیفہ من لیا اسیا نے اس نو برحق منیا، پہلا جھگڑا ختم ہو۔ یزید دا اور مسئلہ ہن سمجھو، اہل بیت کا مطلب رہ نہ جائے۔ ہن دیکھو وقت تنگ تے ہے پر اجے ہے، ای سارا رکوع جڑا نا سارا رکوع سورۃ احزاب دا سارا رکوع رسول پاک دی بیویاں واسطے آیا، انہاں دی شان سارا رکوع یا نساء النبی، اے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، سمجھا نا نساء کہنے عورتاں بیوی۔ اچھا ای میں آیتاں ای پڑھیاں ہیں، اے رسول پاک اپنے گھراں وچ ٹھہریاں رہو، تسی جڑی عورتاں بھیج دیو نا بھائی سودا بازاراں وچ گھندیاں آپ گھراں وچ بیندے، رسول پاک دیاں بیویاں دا نمونہ سنی عورتاں نو بنانا چاہیے۔ گھراں وچ رہو، معلوم ہے کہ عورت واسطے اصل گھر رہنا، اور ہار سنگار جس طرح جاہلیت زمانے کر دیا ہیں نا، اے چھن چھن ہوندی ہے پیرا نال رکے پنجیباں یا اور زیب و زینت سامنے وکھانی، فرمایا انج نہیں کرنا۔ ایمان نہیں کہ حج واسطے بھی نہ جاؤ، حج واسطے جانے آج حضرت عائشہ صدیقہ نکلیاں وہ تو صلح کران واسطے نکلی، یہ تو ہے بھی جاہلیت کے طریقے دے نال تسی ہار سنگار نہ نماز قائم کرو۔ حضور دی بیوی نے اللہ نے کیا فرمایا؟ تو سنی عورتوں سے نماز نہیں، زکوٰۃ دینیاں رہو، اللہ اور اللہ دے رسول دی تابع داری کرو، ٹھیک ہے نا؟ اگے دیکھو انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، اللہ فرمایا بھی اللہ تعالیٰ میں کیوں ہی تاکید کرنا پیا تسی رسول پاک دے گھر والیاں بیویوں، اللہ چاہتا کہ تو سانو ساڈا کولو کوئی پلیدی یعنی تھوڑی بڑی کوئی چیز جڑی ہے نا داغ دبا، اللہ چاہتا بھائی تسی بالکل پاک صاف ہو جاؤ، اللہ آپ دور کرنا چاہتا۔ اللہ کیا چاہتا کہ رسول پاک دی بیویاں کوئی چیز ایسی نہ ہوئے کہ جیڑی حضور دی بیویوں دے شان دے خلاف، اللہ آپ چاہتا کہ میں تو سانو پاک ہی پاک کر دیاں، اللہ چاہتا پاک کر دیاں، پھر اللہ پاک کیتا یا نہ کیتا؟ بھی اللہ کیا فرمایا میں چاہنا کہ تو سانو پاک کر دیاں، سواڈی شان دے مطابق پاک کر دیاں، کیونکہ رحمت للعالمین دیاں بیویاں حضور دے نکاح وچ آئیاں ہو، تو اللہ چاہیا تو پاک ہو گیا کہ نہیں؟ ای کے کہندے ماتمی ای آدن جی کہ ای بیویاں دے حق وچ نہیں آیت، ای حضرت علی، امام حسن، امام حسین، حضرت فاطمہ الزہرا دے حق وچ ہے۔ حالانکہ انصاف ہے کہ پہلے بھی حضور دیاں بیویاں دا ذکر، اس آیت دے بعد بھی بیویاں دا ذکر، تو وچکار کوئی حضرت علی دا ذکر ہے؟ کوئی نہیں۔
کوئی امام حسن حسین کا ذکر ہے؟ کوئی یا تو آخو وہ بھی حضور دیا بیویاں ہیں. یہ اج مسئلہ عام میدان میں دسنا پیا. پہلے بھی بیویاں کا ذکر، پیچھے بھی بیویاں کا ذکر کہ وذکرنا ما یتلا فی بیوتکن، یاد کرو جو تو ساڈے گھراں وچ اللہ دیاں آیتاں نازل ہونیاں. رسول پاک دیاں بیویاں دی گھراں وچ آیتاں نازل ہونیاں. ہر بیوی دا گھر حضور دا گھر ہے، جتھے حضور ہوندے وہی آوندی ہے کہ نہیں؟ او بیویاں تو نہ دے گھر او ہیں کہ جنہاں تے قرآن دی وہی تے آیتاں نازل ہونیاں. تے رسول پاک حکمت دی گلاں سنانے تو ساڈی شان اللہ نے فرمایا کہ سواڈی نرالی ہے. اس واسطے اللہ چاہندا کہ حضور دی بیویاں بنیاں میں سانو پاک کر دیا تا میں تو سانو نصیحت کرنا. باقی رہ گیا دا صیغہ مذکر جمع، وہ تو قرآن میں حضرت ابراہیم علیہ السلام دی بیوی نے فرمایا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. ایک بیوی ہے تو فرمایا کم اہل بیت. حضرت ابراہیم علیہ السلام دی بیوی نو بھی قرآن نے اہل بیت فرمایا. رسول پاک دیاں ساریاں بیویاں نو اہل بیت فرمایا. یہ آدر بیویاں گھر والیاں نہیں، بیٹیاں تے جواترے ہیں تے دوترے ہیں. بھائی حضور دیاں بیویاں حضور دے گھر وے رہنی ہیں کہ باہر؟ سواڈیاں بیویاں سواڈے گھراں چ ہیں کہ نہ؟ سوانو جی کوئی آکے کہ تیری بیوی تیری گھر والی نہیں تے تسی کی آکھو گے بڑی چنگی گل آکھی، بڑی سونی گل آکھی، بڑا میرا محب ہے. اہلیہ بیوی نو اصل اہل بیت قرآن دی روح نال حضور دیاں پاک بیویاں. ہوں آخسو بے ای بھی اہل بیت اسی منتے ہیں. کیوں؟ جس لئے بیویاں دے حق وچ آیت نازل ہوئی تے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو بلایا، حضرت حسن حسین نو بلایا، حضرت فاطمہ الزہرا نو بلایا اور چادر بھی لپیٹ کے دعا فرمائی اللہم ہؤلاء اہل بیتی، یا اللہ ای بھی میرے گھر والے. فعاذب عنہم الرجس، انہاں کولوں بھی پلیتی دور کر دے. طاہرم تطہیرا، انہاں ہی پاک کر دے. حضور نے انہاں دعا بھی شامل کیتا. قرآن اللہ نے قرآن شامل کیتا گھر والے، تو انہوں اپنے گھر والا ثابت کیتا دعا نہ. وہ بھی اہل بیت الی بیت. یہ اول نمبر، وہ دوم نمبر. تو یہ بیویاں کر سو تو اس جتنا ظلم ہے ہی بھئی. رسول پاک یہ بیویاں نال کے عزت چڑھے. 4 بیٹیاں 54 دی قبراں موجود ہیں جنت البقیع دے اندر. اسی 54 نو مندے ہاں خاتون جنت دا درجہ ساریاں بہناں نالوں ود. اپنی ماما نالو حضور دی بیویاں نالو باقی جنت دی عورتاں دی سرداری ہے. جے کو امام حسن حسین جنت دے جواناں دے سردار، حضرت علی دے سردار تے نہ حسن. یہ بڑی زیادتی ہے کہ رسول پاک دیاں بیویاں نو تو حضور دیا گھر والیاں نہ بنائے، حضور گھر والیاں بنایا کہ نہیں؟ تو یہ آدھے گھر والیاں نہیں تھی، حضور دی مخالفت ہے. اور حضرت عائشہ صدیقہ تو ایسی گھر والی ہے کہ بیماری بھی اتھے کٹی، وفات بھی حضرت عائشہ صدیقہ دی جولی جوئی، روزہ بھی حضرت عائشہ صدیقہ دا حجرہ بڑھ. کم از کم مائی عائشہ صدیقہ نو تو سمجھوا کہ جنادے گھر وچ حضور ہون بھی قیامت تک پتہ نہیں کی وجہ. بے حضور دی بیویاں جتنی شان حضور دی ساری کائنات سی اعلیٰ، اتنی شان حضور دیاں پاک بیویاں دیاں آدم دی اولاد وچ ساریاں بیویاں سی اعلیٰ. بیٹیاں دی شان حضور دی وجہ نال، دوترے دی شان حضور دی وجہ نال، جواترے دی شان حضور دی وجہ نال. ایک جواترہ حضرت علی المرتضیٰ من دیو تے جیلے دورے جواترے تو عثمان ذو رہن نارو نہ من دے، جیلے 200 نہ من دے منیا کی. تو سنی عقیدہ نہ ہوگا تو یہ سب کچھ غلط ہے. میں حضور صرف 4-5 واسطے جنتی بنان آئے تو وہ بھی جنتی کے کون
ڈر دے مارے انہاں بھی من لیا خلیفہ، دلوں نہیں منے جی اتب۔ میں پھر عرض کرنا کوئی سوال غیر مسلم کرے کہ حضور دا فائدہ کیوں پہنچیا، کوئی جواب دے اسی تانے دلہ دے چڑھتے تک اسلام دے جھنڈا کڈے سب نو منو۔ اچھا ہوں ایک اور گل سن، حضور دے اہل بیت بیویاں بھی ہیں قرآن وچ تے حدیث وچ وہ بھی ہے بھائی حسن حسین دوسترین پیاری وہ بھی گھر والے ہیں، اگرچہ انہاں دا گھر ہونا حضرت علی دے گھر، حضرت علی شادی کر کے گھر وکھرا بنایا کہ نا، حضرت خاتون جنت کیڑی اہلیہ بنی بھائی حضرت علی دی اہل بیت حضرت فاطمہ تو زہرا پر پیار نال حضور فرمائی بھی میرے گھر والے بچے سارے یہ پیار محبت کے گھر والے وہ اصل گھر والیاں انہاں نو بھی اہل بیت اسی بندے انہاں بھی یہ نہیں بھی انہاں نو کڈنے تے انہاں نو سروں بندے۔ اچھا ہن تسی دسو حضرت عائشہ صدیقہ دے جو حجرہ ہے نا روضہ مقدس جڑا ہونا ہے جتھے گنبد خضرا اللہ مینوں پھر زیارت نصیب کرے سانو بھی ہن میں بیان کر کے ختم کرنا۔ یہ ذرا سنو آخری مضمون، لوگ وہ نقشہ تے نہیں نے دیکھیا اتنے کہانیاں کہنے اے حضور دا روضہ جڑا مایا عائشہ صدیقہ دا حجرہ جتھے بیماری کٹی آخری اتھے ہی وفات ہوئی، دہ آدمی ضرور سی پڑھ کے نکل دے گئے، آدھے جنازہ نہیں پڑھے، جنازہ جانے 4-5 منٹ دا جلدی حضرت علی کرا چھوڑے نا، حضرت علی کرایا امام ہے ہی کوئی نہیں حضور، وہ وکھرا مسئلہ۔ اے دروازہ اے مسجد وچ کھڑکی کھلتی ہے، اے مسجد نبوی ہے جسے ایک نماز پڑھو 50,000 نماز تے اس پاسے کھڑکی کھلتی ہے تو نال حضرت علی رضی اللہ تعالی عنہ دا حجرہ حضرت فاطمہ تو زہرا نال حجرہ وہ بھی ہے یہ نال یہ حضرت علی دا گھر یہ حضور دا گھر حضور دے گھر کو ہر بیوی نو حجرہ دیتے وہ خانے اس مسجد وچ آ گئے ساریاں بیویاں دے کوٹھے حجرے مسجد وچ آ گئے، مسجد وسیع کی تھی مائی عائشہ صدیقہ دا قیامت تک حضور دا روضہ۔ حضور دے گھر رہن والیاں دی شان رب نے بیان کی تھی، یعنی حضور دے کوٹھے دیاں بھی برکتاں اہل بیت کے مانا حضور دے گھر وچ رہن والے، اسی حضور دے گھر وچ رہن والے نو مندیاں مومن تے جنتی جڑے آخر دم تک ہن حضرت عائشہ صدیقہ آخری دم تک رہیاں کہ نا رہیاں نا ہن اس کا جواب تو ہے نہیں بھائی حضور نے جد نانو آخر دم تک بیوی رکھیا اور اللہ نے منع بھی کر دیتا کہ جڑیاں بیویاں نے نانو تسی چھوڑ نہ ہو سکتے، یہ آدھیں جی کہ حضور حضرت علی نے حکم دے گیا کہ میرے بعد تو عائشہ نو طلاق دے دینا، سبحان حد ہے وہ نہ دے سکتے جیڑے لفظ حضرت علی نو آخ دے پہ بھی تو دے دینا اس کو آپ نہ دے سکتے، حضور کا بھی اعتبار نہیں، یہ بھی کوئی مسئلہ محض حضرت عائشہ صدیقہ نو کٹن واسطے بغض رکھن واسطے، یہ تو کوئی حضور دی محبت۔ جیڑیاں بیویاں آخر دم تک رسول پاک دے نکاح زوجیت وچ رہیاں مور لگ گئی کہ مومنہ دیا مامن تے جنتی جیڑا انہوں اپنی مومن ماں نہ بننا وہ مومن اولاد تے بیٹا بیٹی بانی نہیں سکتی۔ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ حضور دیا ساریاں بیویاں مومنہ دیا مامن قرآن ایشان عورتوں وچوں کسی دی بھی اللہ نے بیان نہیں فرمائی، اہل بیت گھر والیاں دی شان بیان کی تھی، مومنہ دیا ماما سر حضور دیا بیوی نو ہن تسی لائق پتر بنو مومن تے منو تے جی اونج بننا نے گمراہ تے نہ منو۔ اور سنو بھائی رسول پاک دے جڑے گھر آئے حجرے ہے انہیں رہن والیاں یا رہن والے دوترے وغیرہ سب اللہ دے پیارے نا
تو ہوں رسول پاک دے گھر وچ کون نال؟ ایک اور مسئلہ دسو، بیویاں گھر وچ شان ود گئی، جے دوترے تے جواترے تو حضرت خاتون پہلی دو صاحبزادی فوت ہو جائیں، مطلب وہ آئی نہیں فوت ہو گیا، جے او حضور دے اہل بیت ہو کے شان ودی ہے تے جیڑا صدیق اور جیڑا فاروق قیامت تک حضور دے نال حضور دے گھر وچ ہے، شان صدیق اکبر، شان فاروق اعظم، خلافت راشدہ، حضور دی بیویاں اس جہان میں حضور دے گھر وچ رہندیاں ہیں، ہن مزار وکھرا وکھرا ہے، ٹھیک ہے؟ حسن حسین اس جہان میں حضور دے گھر وچ رہندے آئے، پیارے آئے، لیکن انہاں دا مزار حضرت علی المرتضیٰ اس جہان میں حضور دے گھر والے سمجھے جاندے، ہن انہاں دا مزار اللہ دے بندے جیڑی اپنی عمر وچ چند سال حضور دے گھر رہ جاندے رہندے رہے، انہاں دی شان تے تسی مندے تے جڑے قیامت تک ہن بھی حضور دے گھر وچ حضور دے نال انہاں نوں کہو مذہب اہل سنت والجماعت، خلافت راشدہ، او میاش صدیقہ دا حجرہ او دیوارہ او نہیں حد او قائم ہے، اتھے حضور ہیں، حضور دی وجہ نال او اہل بیت بنے تو حضور دی وجہ نال صدیق اور فاروق دی شان انہاں سارے نالوں ود گئی، کیوں؟ او قیامت تک اہل بیت بنے۔ سمجھو شاید سارا مسئلہ نہیں سمجھے، جیڑے حضور دے گھر آئے مکہ شریف وہ بھی برکت والا، جیڑے حضور دے ای گھر آئے مسجد نبوی نال ای بھی برکت والے، ان سارے نالوں زیادہ برکتہ تو رحمتہ والا گھر ہے مائی عائشہ دا حجرہ جیڑا حضور دا ہون آرام گھر، ہن اس کا نام کوٹھا نہیں، ہن اس کا نام ہے روضہ مقدسہ، کیوں؟ ممبر تزور بیٹھے ہیں، اللہ اس ممبر دی جا دکھائے، ای مائی عائشہ صدیقہ دا حجرہ اس وقت مائی عائشہ صدیقہ دا حجرہ حضور نے دیتے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، اہل سنت دی حدیث مشکات شریف، شیعہ دی حدیث فروع کافی، یہ لفظ بلفظ اللہ سمجھ دے، بیکار انہاں دی کتاب ہی نہ ہوندی تعدیب اسی نہ مندے، انہاں دی حدیث بھی انہاں لفظ نال، ساڈی حدیث بھی انہاں لفظ نال، اسی مندے ہو نہیں من، کیونکہ ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، ہن میں حضور دی حدیث دسنا پہ کون سندا پہ تسی؟ زبان کس دی؟ میری، کان کہندے ویکھ دے ان پہ، او جلوہ ویکھو سامنے رکھو کہ رحمت للعالمین تشریف فرمان مسجد نبوی ہے، حضور ممبر تے بیٹھے، حضور دے صحابہ علی سمیت سامنے بیٹھے، اسی تسی تے چنگے ہو گئے تو وہ بھی چنگے ہو گئے، مجلسہ پچھنا کرنے والے تے جیڑے حضور دے ممبر دے سامنے حضور دی مسجد دے بیٹھے حضور دے جلوے لٹ دین پہ او چنگے نہ ہوئے، یہ کوئی عقل ہے؟ آج تسی آسو جی اساں بڑا واز سنیا، کہ سواڈا واز تے کہ میرا واز، اللہ قبول کرے، جتنے شک ہی نہیں ہو سکتا اتنے شک کر دو، انجیش میرے سالے دے پروانے بیٹھے حضور اپنے ممبر تے بیٹھے، یہ حجرہ ہے، ہن روضہ ہے، امت خطرہ ہے، یہ اس وقت حجرہ کچا، تو حضور اس لئے دس گئے مسئلہ، میرے اس گھر تو میرے اس ممبر دے درمیان روضۃ من ریاض الجنہ، جنت باغاں وچ سارا ٹکڑا ایک باغ ہے، جنت دے باغاں وچ باغ ہے، سند مل ساڈے محدثین لکھیا جے کو حجر اسود آسمانہ تو آیا جنت وچوں آیا تو ہن زمین وچ ہے، خانے کعبہ وچ ہے، اے حاجی زیارت کر دے حسن چم دے حسن نہ چم سکے تو سلام دورو کر دے، ہے تو جنت ہے پتہ نہیں خانے کعبہ۔ اسی طرح جس نے حضور نے فرمایا جنت دے ٹکڑا ہے، جنت باغ
ای جنت وچ آئے وا قیامت والے دن ای جنت وچ شامل ہوئے سی تے اس سارے ٹکڑے نالو او ٹکڑا زیادہ شان رکھدا جس وچ حضور دے دو یار جی اس جہان وچ گھر والے پیارے تے جنتی ہیں تے اس جہان وچ قیامت تک نہ رہن والے جڑے او تے سارے سی اول درجے دے جنتی جہاں نانو جنتی نہیں مندا حضور دے اس ٹکڑے نو جنت نہیں مندا باقی جسم سمیت قیامت والا جنت وچ جا سن یاد رکھو شہید اولیاء غوث کتب خلیفے سارے جسم سمیت جنت وچ جا سن قیامت دے بعد روح جنت وچ شہیداں دیا جانیاں لیکن ای دو یار رسول پاک نال ہو بھی جنت وچ شامل ہون تے قیامت والے دن بھی جنت وچ انج شامل ہو یہ ہوں بھی جنت بیویاں نو رب نے ایجاد نہیں دیتی بیٹیاں نو نہیں دیتی دوترے نو نہیں دیتی علی نو نہیں دیتی حضرت عثمان نو نہیں دیتی حسن حسین نہیں دیتی زین العابدین نہیں دیتی حالانکہ سارے جنتی دیتی تو پہلے دو خلیفہ تو پہلے دو یار نو تاکہ مسئلہ کھل جاوے کہ ای سچے منو تو سارے سچے منو جے انہاں نو حضور دے نال قیامت تک سون والے ہن بھی جنت وچ سون والے انہاں نو مندے تے تساں کس نہ منے پھر دیکھو من صلی علیہ نائین مبلغتو ومن صلی علیہ عند قبری سمیتو دور و درود میرے تے پڑسی تو فرشتے پہنچا سن پڑھے کرو درود پڑھو اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا محمد وبارک وسلم بس صرف میں آخری تقریر ختم کروں جے اساں محبت نیت نیک نال پڑھیا تو فرشتے لے کے حضور دے روضے پہنچا دے سن حضور پھر اس واسطے دعا کرے بڑی نعمت ہے تحفہ تے جے حضور دے روضے تے جالیاں دے سامنے حاضری دی توفیق ملے سوانو تو مینو پھر ملے تو پھر کس عقیدے نال پڑھو کہ حضور سن دین پہ حیات النبی آج حیات النبی دے انکار والے بھی پھر دین پہ اللہ ہدایت دے جو بند اور توحید دے نات ہے او عقیدے جڑے اکابر جو بند لکھیں انہاں دا انکار کرنا میرا دھوکہ تفرے حد حضور دے سامنے اس گناہگار نے بھی اس عقیدے نال پڑھیا اور امت دے سارے مجدد تے محدث سارے اولیاء اس عقیدے نال پڑھ دین پہ کہ اتھا حضور سن دین پھر نال صدیق اکبر تے اتھا سلام پڑھا صلاۃ تے درود ہوندا نا تو خیر تے جائز ہوندا یہ نہیں کہ درود برخمی نہیں پھر صدیق اکبر تے سلام پڑھو پھر فاروق اعظم تے سلام پڑھو لکھا حاجی جس وقت بھی کوئی سارے سال حاضر ہوندا حج دے دنہ دے بعد حضور دے روضے تے صلاۃ و سلام پڑھدا تے صدیق فاروق دے سامنے سلام پڑھدا جیڑے اللہ دے جلوے حضور دے وجود تے نازل ہوندے پہ انہاں جلویاں دی شعاواں صدیق اور فاروق تے نازل ہوندے جیڑی رحمت حضور دے وجود تے حضور دے وجود تو فیض صدیق ہن تسی کہو بھی جدوں دے روضے پاک دے اندر صدیق اور فاروق آئے آج تک تے قیامت تک جڑے انہاں نو چیز مل سی کسے اور نہیں مل سکتی یہ ساڈا مذہب ہے یہ مذہب صحیح ہے کہ جے حضور دے روضے دے اندر بھی جنتی نہ منی ہے تو پھر جنت آسانوں تو ملنی محال ہے پھر تو کس نہیں مل سکتی اللہ سمجھ دے عمل کی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمد ہن ذرا حق چار یار حق کی بہت بڑی چیز ہے خلافت راشدہ خلافت راشدہ خلافت راشدہ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا اذان کر subscribe my YouTube channel.